بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. کیا حال ہے جی؟ ٹھیک ہو تو بھی ایسے ٹھیک ہے. میں ہوں محمد اسحاق تو سن رہے پہ ہو یوٹیوب چینل اسحاق مورانی. اج میں آیا کروڑ نال سن شہر دے وچ تے شہر دے نال ایک میلہ لگدا پے جو کہ کچھ سال پہلے اے ہر سال لگدا ہے تے تقریباً 10 سالاں تو اے سلسلہ بند ہے ملکی حالات دی وجہ نال. تے ای ٹائم ساڈا ایک علاقے دا ایم این اے ہے عبد المجید خان نیازی اونی کاوشاں نال اے میلہ سجدا پے. اے دے گنو ای ٹائم اتھاں سٹال لگدے پین انہوں مٹھائیاں دے دکانن اے سائڈ تے. تے دیکھو مخلوق بھی آنی پی اے دیکھن واسطے. تے اے میلہ بہت ہی مشہور ترین میلہ ہوندا ہے پاکستان دے وچ. تے اتھاں نیزہ بازی دا سلسلہ بھی ہوندا ہے تے نال باقی سیر و تفریح واسطے لوکاں واسطے کافی سارے اتھاں سہولیات ہونجن. اے دیکھو ای ٹائم فائر برگیڈ دی گڈی بھی کھڑی ہے تے اگو جل کے بھی تو اگو لکھے نے کہ اتھاں کیا کیا چیزاں ہیں. کچھ سٹال ای جگہ تے ہیں اور اے پلی کراس کرن تو بعد اگو دیکھو اے سارا پلاٹ جڑا ہے ہن بھی ٹریکٹر چلدا ہوتا ہے تاں اے سارا لیول تھیندا پے. لیول تھیون تو بعد اتھاں سارے چیزاں عوام دی تفریح واسطے. اے جگہ تے شاید میرا خیال ہے اے چڈول وغیرہ یا اتھاں موت دے کنویں جڑے ہن او لگ سن. اور اس تو اگاں جڑی اے سامنے جگہ نظر آنی پی ایندی بالکل بیک سائڈ تے اتھاں نیزہ بازی واسطے جڑے نا گھوڑیاں واسطے دوڑ واسطے او پلاٹ تیار تھیندا پے. او وی تو اگلی کہنے آ کون کے اے دیکھو ای کو شاید چڈول آ دن اے وی ای ٹائم تیار تھیندا پے. اے اوندا سارا سامان پیا تھیا. اے دیکھو اے لوگ بنے دے پے نکو فٹ کریندے پے. اور اے وی ایک کشتی ہوندی ہے میرا خیال نال علی. اے دیکھو اے سارا چڈول ای ٹائم تیار تھیندا پے اکو فٹ کریندے پے. اے دیکھو اے ہے کشتی جڑی بیڑا آئی کو آدن. اے دیکھو اے بھی تقریباً تیار تھیا کھڑے. یہ سارے تفریح واسطے جتنے سامان ہیں وہ تیار تھیندے پے. اگر جڑ کے تو لکھنے وہ کیا چیز ہے. یہ بھی کوئی چیز ہے دیکھو چھتریاں وغیرہ پہن اے شاید چلو دے ہیں پہ. یہ دیکھو یہ بھی اے دیکھو اے بھی کوئی ریل گاڑی والا سسٹم میرا خیال ہے. اے بھی بہت زبردست ہوتا ہے. اے بھی فٹنگ تقریباً مکمل تھی کھڑی ہے. یہ دیکھو تقریباً پلاٹ لیول تھی چکے ہیں. تھوڑی بہت جڑی کمی ہے مزید بھی ہو کمی پوری کریندے پین ٹریکٹر اتنا کام کریندا ہوتا ہے رہتے پہ. اس تو بعد پانی کا چھڑکاؤ وغیرہ بھی تھا تھی سی جلدے ہیں. نیزہ بازی والا جڑا پلاٹ ہے اون پاسے جلدے ہیں وہ اون سائڈ تے آئی. یہ رستہ جڑا ہے نا یہ سارے سٹال وغیرہ جڑے لگتے پین انہوں دی بیک سائڈ تے سامنے. اے دیکھو اے لکڑیاں وغیرہ بھی آیا پین مٹھائیاں والے وغیرہ واسطے. اے دیکھو ای پاسے جڑا ہے نا سامنے سامنے سڑک نظر آتی پی ہے. یہ پلاٹ جڑا تیار تھی نا پہ ٹائم یہ شاید نیزہ بازی واسطے ہے. یہ دیکھو ہاں جی یہ پلاٹ جڑا ہے نا یہ اسپیشل تیار تھے پہ اندر ڈٹھا ان پانی کا چھڑکاؤ بھی تھیا پہ. یہ دیکھو یہ سارا اتنا پانی چھوڑن ہے. یہ پلاٹ نیزہ بازی واسطے ہے. پرلا بازار جڑا ہے نا وہ شاید دو چیزاں واسطے عوام دی تفریح واسطے. تو اتھا نیزہ بازی تھی سی بس اگاں تو تھوڑا کیونکہ ریت زیادہ ہے بس اتھوں واپس چلتے ہیں. یہ دیکھو یہ پلاٹ یہ بھی فی الحال لیول تھیا تھا پہ لیکن مزید بھی اتھا پلیٹ کرے سن اور اتھا پانی کا چھڑکاؤ بھی بہت زیادہ کرے سن تاکہ یہ جگہ جمی رہے پڑی جائے دوبارہ واپس چلتے ہیں. میں آخیا اپنے ویور کو یہ میلے کی جگہ دکھا کے لوں جاری ہے. آہستہ آہستہ فٹنگ
ناظرین اے ہے میلے دی جگہ دا ماحول تو سارا دکھا دیتا سے تے ای ویڈیو نال سا کوئی اجازت دیو اگر ساری ویڈیو پسند آئی ہے تے سارے چینل کو ضرور سبسکرائب کرے سو اگا انشاءاللہ مزید اپڈیٹ تو دیتے رہ سو اللہ حافظ